کنک نوں اگ لگی، کتھے قابو آندی۔ مہربانی، احسان ہے نا ساریاں دا بھئی۔ اودھر اوس سائیڈ توں شروع ہوئی آ، اوس سائیڈ توں جتھے ٹریکٹر نئیں پھردا پیا، اودھروں شروع ہوئی آ۔ پپو والی سائیڈ توں؟ نہ، ایدھر لگی پہلاں، ایہدے والے پاسے۔ اچھا۔ آہ جیہڑا نال والا بندہ نئیں، ایہدے والے پاسے لگی پہلاں۔ تے مڑ کے فیر ایہدی سائیڈ تے آئی آ۔ اگے تاں اوہ دیکھ لے کتھے پہنچ گئی۔ چھوٹے موٹے نقصان تے اگے وی ہوندے رہندے آ۔ کدی کوئی موگھی چک کے لے گیا یا ڈھکن بھن گیا یا ہور کوئی نقصان کردا یا پانی توڑتا کسے دا۔ آہ ہن اج نا ساڈے علاقے چ پہلی واری کوئی ایداں دا کم ہویا۔ ہن پچھے جو کچھ مرضی کوئی کر دیوے تے اوتھے بندہ کی کر لے گا اوہدا؟ کچھ آ چک کے لے جاوے یا وڈھ کے لے جاوے یا ہن جداں اگ لگی آ، اگ لا دیوے۔ ایہہ تے نا اک۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اسیں جاندے پئے مارننگ واک توں واپس گھر تے لیبراں نا اپنے اپنے کماں نوں نکلی جاندیاں۔ اج کل نا کم تھوڑا نا لیبراں دا سوکھا ہویا، رات نوں پوری ریسٹ ہوندی آ۔ کو جیہڑیاں بارشاں ہوئیاں نا پچھے جیہیاں، ایہناں دے نال نال رات نوں تریڑ اینی پیندی آ، فیر رات نوں کم ہوندا ای کوئی نئیں ہیگا۔ نئیں تاں اگے رات نوں کنک کڈھدے ہوندے سی تے دنے کنک بنھنی بنھنی آ تے رات نوں کڈھ لینی آ۔ ہن اوہ کم تے ہے کوئی نئیں گا۔ تے ایدھر آندا پیا پچھے ساڈے بندہ مسلم۔ مسلم سنا، کی حال آ؟ تیری بوسکی نئیں اتردی ہیگی، خیر ہے؟ لوکاں دے اج کل کم نئیں مکدے۔ اتر جائے گی۔ ہیں؟ ہتھ ملا۔ اتر جائے گی، اتر جائے گی۔ اچھا۔ سویرے نا 5 وجے دن چڑھ جاندا، سانوں چھیتی کردے کردے وی نا 7 وج گئے کھیت جان لگیاں نوں۔ حالانکہ ساڈا حق بندا وی نا 7 وجے تک نا مڑ کے گھر آ جائیے، جے کم صحیح طرح کرنا تے۔ ہاڑی آ نا، سیزن دے دیہاڑے آ تے کہندے اج کل نا بندہ پگ بنھدا پچھیتا ہو جاندا، وی سر تے پگ بنھدا ہووے نا، اینی دیر وی لگ جائے نا تے دیر ہو جاندی اے۔ چلدے آں ہن کھیت تے ریڑھی ساڈی تیار کھڑی اے۔ ریڑھی اسیں سویرے ٹائم نال تیار کر لئی سیگی واک توں آ کے، پر دیر لگ گئی فیر وی ناشتہ نوشتہ کردیاں نوں۔ اوئے کڈھیں نہ، کڈھیں نہ، نہ کڈھ۔ ایہنوں بیک کر کے لے گیا، اودھروں لایا نوں۔ اوہ سامنے سوراخ آ، ایہہ والا، ایہہ بند کرنا۔ ارے کر، ارے، ارے کر۔ کڈھی آ، کڈھی آ۔ تھوڑا آن دے ہور۔ ہور آن دے۔ بس۔ ارے آئیں ملک اوئے، ارے آ۔ ملک۔ ادھر، اتھوں جا، اتھوں جا، زور نال۔ ساڈے نا تقریباً 2 گھنٹے لگ گئے تھریشر تے۔ تھریشر چلی گئی اے۔ اینی گرم ہوئی کھڑی سی نا تھریشر، دھپ اج چنگی لگی ہوئی آ، وی جداں کسے نے تھلے اگ بالی ہووے، ایداں وی ہتھ جیہڑا رکھدے سی نا، ہتھ سڑدا سیگا اتوں۔ 11:30 ہوئے کھڑے، چلدے آں، تھوڑا آرام کردے آں تے گھنٹہ ڈیڑھ آرام کر کے نا، ظہر دی نماز پڑھ کے نا، فیر دوبارہ کم شروع کراں گے۔ کنک ساری سڑی پئی آ۔ اوہ ٹریکٹر روٹا ماردا پیا ہن اگے اگے نال نال۔ آہ بندے سارے تاں ہی اکٹھے ہوئے آ۔ کداں لگی اگ اوئے؟ اگ کداں لگی؟ سناؤ غلام ضمیر۔ کداں لگی چاچا؟ اللہ جاندا، ڈبی اوتھوں ملی آ، اوہ موڑ توں۔ کوئی بچہ سیگا، بچے نے ڈبی کھیڈ کھیڈ لا دتی۔ مگر لائی، لا کے بھج گیا۔ آئے ہونا نا ایتھے، آیا ہونا دربار تے، آیا ہونا ایتھے۔ کوئی نئیں پتا ہن دربار تے آیا کوئی۔ اگ لگی دکھی اے بس۔ دربار والا کم ای اے۔ بال کوئی یار کم کر۔ آئے دربار تے ای تے دربار توں جاندیاں فیر اوہناں نے کھیلدے کھیلدے لا دتی۔ دربار والا کم نہیں ہے۔ ادریس بہندا ایتھے نا، تے جیہڑے نوں ایتھے بٹھا دے، جانا کم تے چلا جا۔ مشین، بلکہ ٹریکٹر وی لیبر والا آیا، کہے کہ میں کہ راشن فون کر کے دکاناں تے آئیں، دکاناں کھلیاں پئیاں۔ وعلیکم السلام۔ ہاں، ایتھے ای لگی آ، دربار والے وچ لگی آ۔ کوئی میرا ٹوٹا سڑ گیا، نال عارف والا کوئی ٹوٹا سڑ گیا۔ ایہہ بندے نال سی گے، گھراں والے آ گئے، کوئی لیبراں والے آ گئے، آ کے فیر آ گئے۔ لیکن فیر وی بھین چود مٹھی میرا شکر نہیں رکھنا، اگ لگی نہیں۔ کرم سی گا۔ بھائی، سگریٹ نال نہیں اگ لگی ہے۔ کلا کو 6 کنال، کلا کو میرا سڑ گیا۔ سگریٹ دی اگ نہیں لگی ہے۔ سڑ گیا اور 50 بندے دے اگے سڑ گئے۔ 50 بندے دے۔ اوئے بندے نہیں روک سکدے ہے گے ایہنوں، بندیاں کول نہیں رکدے ہے گے۔ 50 بندے سی گے موقعے تے ساہمنے۔ نہیں رکدی، نہیں رکدی۔ ہاں۔ شکر اللہ دی کنک نوں اگ لگی، کتھے قابو آندی۔ مہربانی، احسان ہے نا ساریاں دا بھئی جیہڑے۔ اودھروں شروع، اودھروں اوس سائیڈ توں شروع ہوئی آ، اوس سائیڈ توں جتھے ٹریکٹر نہیں پھردا پیا، اودھروں شروع ہوئی آ۔ پپو والی سائیڈ توں؟ نہ، ایدھر لگی پہلاں، ایہدے والے پاسے۔ اچھا۔ آہ جیہڑا نال والا بندہ نئیں، ایہدے والے پاسے لگی پہلاں۔ تے مڑ کے فیر ایہدی سڑدی آئی آ۔ اگے توں اوہ دیکھ لے کتنی پہنچ گئی۔ آئی نہیں سڑ، کنی دیر چ ہویا ہونا کم؟ ایہہ تقریباً میں 10 منٹ وی نہیں لگے ہونے۔ کنے منٹ؟ ہاں، 10 منٹ وی نہیں لگے ہونے۔ 10 منٹ وی بہت ہے جنا۔ رہنا کوئی نہیں یار حال، شام دا دل ٹٹیا پیا۔ جدوں دی کنک نوں اگ لگی ہے نا، اوہ دیکھ کے آیا نا، بڑا ساہ نوں ارمان لگیا اج۔ کساناں کا تو دل ٹٹنا ہی ہے، اگ جو لگی ہے کنک کا۔ پتہ نہیں ہن لائی کیہنے، ایہہ نہیں پتہ ہے گا اگ۔ تے چھوٹے موٹے نقصان تے اگے وی ہوندے رہندے آ۔ کدی کوئی موگی چک کے لے گیا یا ڈھکن بھن گیا یا ہور کوئی نقصان کردا یا پانی توڑتا کسے دا۔ آہ ہن اج نا ساڈے علاقے چ پہلی واری کوئی ایداں دا کم ہویا۔ ہاں، پہلی وار، اساں وی سنیا پہلی وار آ۔ نہیں تے اج تک ساڈے نا ایتھے اگ نہیں لگی، کدی وی نہیں لگی کنک نوں اگ۔ تقریباً نا 1.25 کلہ کنک جیہڑی نا اوہ سڑ گئی آ، جیہدے چوں تقریباً ادھی ادریس ہوناں دی تے ادھی اوہدے پڑوسیاں دی آ۔ اوہ ہے گا نال ملک عارف، نال تھریشر لگی ہوئی سی تھوڑی دور اوہدی، اوہ آیا آ کے تے اوتھوں اوہدا وچارے دا سگا نقصان زیادہ ہو گیا، کیونکہ اوہدی کنک ہے گی اوہ سی، 2-3 کنالاں کنک بچی ہے اوہدی، تے باقی ساری جیہڑی کنک نا اوہدی سڑ گئی ہے۔ مڑ کے اوہ گیا جا کے تھریشر چلائی، تھریشر دے تن بیلٹ ٹٹ گئے اوس موقعے دے اتے ای۔ تقریباً 6000 دا نقصان اوہدا نا ایہہ ہو گیا۔ جیہڑی ہوندی نا کسان دی فصل، ہن باہر ای کھڑی ہے نا ساری، اوہدا کوئی پہرا تے نہیں دے سکدا ہے کوئی وی، وی اوتھے کی ہوندا کی نہیں ہوندا۔ بندہ تاں گھر آ جاندا آپ، اوتھے ہن پچھے جو کچھ مرضی کوئی کر دیوے تے اوتھے بندہ کی کر لے گا اوہدا؟ کچھ آ چک کے لے جاوے یا وڈھ کے لے جاوے یا ہن جداں اگ لگی آ، اگ لا دیوے۔ ایہہ تے نا اک سمجھو کہ رب دے حوالے ای ہوندی آ فصل، تے جداں وی کھلے چھڈ کے آ جاندا بندہ، یا مینہ پے جاندا یا جو وی ہوندا وا۔ کسان توں علاوہ ہور کوئی وی کاروباری آ نا تاں اوہ ایڈا گردہ نہیں رکھ سکدا ہے گا۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی گا، امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔